چٹا رنگ تے کالی لکیر میاں لکھ اس دے پہلے صفحے اتے کہ رب سب دا قادر قدیر میاں تے لکھ اس دے دوجے صفحے اتے لکھ اس دے دوجے صفحے اتے کیتا رب نے فضل اخیر میاں کہ ساڈے ورگیاں گناہگارانوں دے چھڈیا مدنی پیر میاں۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ آمد مصطفیٰ تو قبل دے جڑے حالات سن وہ بیان کیتے جان گے۔ دعا کرو میں جو بیان کراں اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا تے کوئی بھی رہبر، کوئی بھی قائد، کوئی بھی لیڈر جدوں لوگاں نال مخاطب ہوندا ہے تے او پھر دسدا ہے لوگاں نو کہ میرے آن تو پہلے تواڈے محلے دے، تواڈی تحصیل دے، تواڈے ضلع دے، تواڈے صوبے دے، تواڈے ملک دے اے حالات سن تے جدوں میں آیا میں اے اصلاحات کیتیاں، میں اے ترقی دے کام کیتے، میں سڑکاں بنوائیاں، میں روڈ بنوائے، میں فلاں خدمت کیتی، میں فلاں کام کیتا، میں فلاں بہتری لیاندی۔ تو دنیا دے لیڈر، دنیا دے قائد اپنی خدمت اور اپنی صلاحیت دا موازنہ لوکاں نوں اپنے آن تو قبل دے حالات نال کرواندے نے کہ پہلے دے حالات ویکھو تے ہن دے حالات ویکھو۔ رب نے میرے محبوب پیغمبر نو، رب نے میرے سوہنے نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایسا لیڈر بنایا ہے، ایسا قائد بنایا ہے، ایسا پیشوا بنایا ہے کہ رب نے فرمایا سونیا تو آئے قائد بن کے، پیشوا بن کے تے تیرے آن نال بڑیاں رحمتاں ہوئیاں، ترقیاں ہوئیاں، اصلاحات ہوئیاں تے تیرے آن تو پہلے جڑے حالات سن وہ یکسر تبدیل ہو گئے۔ تے دنیا دے لیڈر خود بول کے دس دے نے پر سونیا تو نہیں بولنا، تیری طرفوں میں رب بول کے دساں گا کہ تیرے آن تو پہلے کی حالات سن تے تیرے آن تو بعد کی حالات ہو گئے۔ توجہ ہے انشاءاللہ۔ آج 14 اگست آزادی دا دن ہے تے انشاءاللہ اگے چل کے اس حوالے نال بھی گفتگو اس موضوع دے اندر آ جائے گی۔ دعا کرو اللہ سانو ساریاں نو یہ جڑی آزادی کما حق ہو نصیب فرمائے۔ دوستو، بزرگوں، پیارے بھائیوں، رب نے فرمایا سونیا تو نہیں بولنا، میں بولاں گا، تو نہیں دسنا میں دساں گا کہ اے ہے ساری کائنات دا اچا رہبر تے لیڈر جدے آن تو پہلے حالات اے سن تے دے آن تو بعد حالات اے ہو گئے۔ تے میں عرضاں کیتیاں ربا سونیا تیرے محبوب پیغمبر دے آن تو پہلے کی حالات سن؟ توجہ ہے انشاءاللہ۔ اللہ دا قرآن سنو، اللہ دے قرآن چوں سونے نبی دے فرمان چوں آمد مصطفیٰ تو قبل دے حالات سنو پیار تے محبت دے نال۔ میرے اور تخاڑے محبوب پیغمبر جناب محمد، میرے نبی دا نام آوے سارے مل کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل خان والا رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔
خال کے کائنات نے اعلان فرمایا اے کائنات دے رہن والےو میرے محبوب پیغمبر دے آن تو پہلے لوکاں دے اندر کئی گمراہیاں سن ایک گمراہی نہیں کئی گمراہیاں سن میرے محبوب پیغمبر دے آن تو پہلے لوک واضح گمراہی دے اندر موجود سن لوک تاریکیاں دے اندر ڈبے ہوئے سن لوک اندھیریاں دے اندر گمنام پھردے سن گمراہ پھردے سن توجہ کیجئے غور کیجئے رب سونے نے اپنے قرآن پاک اندر میرے محبوب پیغمبر دی آمد تو قبل دے حالات دسے نہیں اللہ فرماتے نے لوگو میرے نبی پاک دی آمد تو قبل کتے مذہبی گمراہیاں موجود سن میرے نبی پاک دی آمد تو پہلے کتے ظلم دیاں گمراہیاں موجود سن میرے نبی پاک دے آن تو پہلے کتے نا انصافی دیاں گمراہیاں موجود سن میرے نبی پاک دے آن تو پہلے کتے شرک دیاں گمراہیاں موجود سن میرے نبی پاک دے آن تو پہلے کتے بیٹیاں تے ظلم ہوندا سی میرے نبی پاک دے آن تو پہلے کتے ماپیاں تے ظلم ہوندا سی میرے نبی پاک دے آن تو پہلے کتے یتیماں تے غریباں تے بیواواں تے مسکیناں نال ظلم ہوندا سی میرے محبوب پیغمبر دے آن تو پہلے رب فرماندے نے گمراہی ہی گمراہی سے غور کریا جے توجہ کریا جے ملکہ آباد دے رہن والےو میں تانوں دسنا چاہنا میرے نبی پاک دی آمد تو قبل دے حالات کے سن رب دا قرآن سچا فمیاں رب دا قرآن سچا فرمایا ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا من قبل لفی ضلال مبین رب فرماندے نے مذہبی گمراہی بہت زیادہ پھیل چکی سی مکے دے اندر نا او رب دا گھر جڑا خالصتاً رب واسطے بنایا گیا اس رب دے گھر دے اندر مکے دے مشرکین نے 360 بت رکھے ہوئے سن او رب دا گھر جنوں رب دا پہلا گھر کہا جاندا ہے رب دا قرآن سچا قومیاں رب دا قرآن سچا فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین رب فرماندے نے کائنات دے رہن والےو میرا پہلا گھر جڑا ہے نا مکے اندر موجود تے اونوں بیت اللہ کہندے نے اس بیت اللہ دے اندر شرک دی انتہا کیتی ہوئی سی مکے دے مشرکاں نے 360 بت رکھے ہوئے سن اس تو علاوہ مکے والیاں نے اپنی اپنی مرضی دے نا بت بنائے ہوئے سن کوئی کہندا سی اے ساڈا مشکل کشا ہے کوئی کہندا سی اے ساڈا حاجت روا ہے کوئی کہندا سی اے سانو بیٹے دین والا ہے کوئی کہندا سی اے سانو بیٹیاں دین والا ہے کوئی کہندا سی اے ساڈے رزق دا مالک ہے کوئی کہندا سی اے بارشاں نازل کرن والا ایک مقام تے نا رب سونے نے انہاں دے 5 بتاں دا ذکر کیتا سنیا جی اللہ دا قرآن میرے تواڈے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل خان والا رب دا قرآن سچا قومیاں رب دا قرآن سچا فرمایا ولا تذرن ودا ولا سواع ولا یغوث ویعوق ونسر 5 بتاں دا اللہ پاک نے نام لیا مکے والے کہندے سن لوکو اے ود نو نہ چھڑیا جے اے سواع نو نہ چھڑیا جے اے یعوق تے یغوث تے نصر نو نہ چھڑیا جے اللہ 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 غور کریا جے توجہ کریا جے مکے والیاں نے مشرکاں نے اپنے اپنے جناب والا پسندیدہ بت بنائے مذہبی گمراہی میں بیان کر رہے ہیں مکے والیاں دی مذہبی گمراہی بیان کر رہے ہیں میرے نبی پاک دے آن تو پہلے مکے والیاں دی اے حالت سی اللہ پاک نے ایک مقام تے انہاں دے 3 بتاں دا نا اور تذکرہ کیتا ہے فرمایا افرأیتم اللات افرأیتم اللات والعزی ومناۃ الثالثۃ الاخری 3 بتاں دا رب نے ایتھے بھی نہ لیا لات تے منات
منات تے عزا انہاں نے نا اے اپنے جھوٹے رب بنائے ہوئے سن اپنے معبود بنائے ہوئے سن ادھر میرے ول ویکھیا جے میرے محبوب پیغمبر دے آن تو پہلے مذہبی گمراہی بڑی سی یہودی کہندے سن لوکو حضرت عزیر رب دا پتر تے عیسائی کہندے سن لوکو حضرت عیسیٰ رب دا پتر ہر لحاظ نال گمراہ ہی گمراہ سن پاویں کوئی یہودی ہے پاویں کوئی عیسائی ہے پاویں کوئی مکے دا مشرک ہے انہاں اندر مذہبی گمراہی بڑی پائی جاندی سی سنیا جے میں قربان جاواں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل خان والا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ اللہ فرماندے نے یہودی کہندے سن عزیر اللہ دا پتر ہے تے عیسائی کہندے سن عیسی اللہ دا پتر ہے اور قرآن پاک اندر نا اللہ پاک نے ایک مقام تے فرمایا اے جڑے سن یہودی یہ کہندے سن نحنو ابناء اللہ اسی سارے اللہ دے پتر ہاں استغفر اللہ اللہ اکبر کبیرہ سنیا جی مذہبی گمراہی سے کہ جناب والا جدے دل اندر جو ہوندا سی اپنا دین بنا لیندا سی جدے دل اندر جو ہوندا سی اپنے مذہب نو جناب والا تبدیل کر لیندا سی اور مذہب دے اندر جو چاہندا سی تبدیلی کر لیندا سی رد بدل کر لیندا سی سنیا جی اللہ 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 میرے محبوب پیغمبر دیاں تو پہلے مذہبی گمراہیاں بڑیاں پھیلیاں ہویاں سن اے جڑے سن مکے والے اے کہندے سن فرشتے اللہ دیاں بیٹیاں نے استغفر اللہ مکے والے جناب والا انہاں دے اندر وی بڑیاں گمراہیاں تے یہودیاں دے اندر وی بڑیاں گمراہیاں عیسائیاں اندر وی بڑیاں گمراہیاں انہاں نے ساریاں نے وکھرے وکھرے رب بنائے ہوئے سے تے میں قربان جاواں میرا نبی آیا لوک رب دا قرآن لے کے آیا میرا نبی آیا رب دا پیغام لے کے آیا میرا نبی آیا رب دی توحید لے کے آیا میرے محبوب پیغمبر نے آ کے دسیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے آ کے دسیا لوگو اے وعد کچھ نہیں جے کر سکدا اے لات تے منات کچھ نہیں جے کر سکدا اے یعوق تے یغوث تے نصر کچھ نہیں جے کر سکدا اے سارے کچھ نہیں جے کر سکدے سب کچھ میرا اللہ ہی کردا جے عزتاں اللہ دیندا جے بیٹے اللہ دیندا جے بیٹیاں اللہ دیندا جے عزتاں اللہ دیندا جے رزق اللہ دیندا جے صحت اللہ دیندا جے میں قربان جاواں میرے محبوب پیغمبر دیاں تو پہلے ہر پاسے طریقیاں سن ہر پاسے جناب والا گمراہیاں نے ڈیرے لائے ہوئے سن تے میرا دل کردا ہے میں دو جملے سناواں تے اپنی بات نو اگے لے جاواں اللہ اللہ او پہلے کفر نے ڈیرا لایا سی پہلے شرک نے ڈیرا لایا سی پہلے کفر نے ڈیرا لایا سی ہر طرف اندھیرا چھایا سی پہلے کفر نے ڈیرا لایا سی ہر طرف اندھیرا چھایا سے پر جس دم سہنا آیا سے پر جس دم سہنا آیا سی ہویا جاگی تے خوب اجالائے سڑا مرشد کملی والائے ساڈا مرشد کم آجا تم بھی میرے مرشد نو اپنا مرشد بنا لا میرے نبی پاک دے پیچھے لگ جا رب سونا ہدایت نصیب کر دے گا میرے محبوب پیغمبر دیاں تو پہلے کی حالات سن میرے محبوب پیغمبر دیاں تو پہلے مذہبی کی حالت سے اور پہلے کفر نے ڈیرا لایا سے ہر طرف اندھیرا چھایا سے پر جس دم سہنا آیا سے
پر جس دم سونا آیا سی ہویا جاگی تے خوب اجالا اے ساڈا رہبر کملی والا اے ساڈا رہبر کملی والا اے ساڈا مرشد کملی والا اے میرے محبوب پیغمبر آئے اندھیرے مک گئے توجہ کریا جے کیویں آ ایک واری جڑا دارے جاندا آ ایک واری جڑا دارے جاندا او تا جان نچھاور کر جاندا آ ایک واری جڑا داری جاندا او تا جان نچھاور کر جاندا شاناں نال جھولی بھر جاندا شاناں نال جھولی بھر جاندا بھویں گورا تے بھویں کالا اے ساڈا مرشد کملی والا اے میں قربان جاواں ملکہ بہادر نالیو موڑ کھنڈے دے رہن والے سنیا جے پیار نال سنیا جے محبت نال سنیا جائے میرے محبوب پیغمبر دے آن تو پہلے ہر طرف گمراہیاں ہی گمراہیاں سن رب دا قرآن سچا قومیاں رب دا قرآن سچا فرمایا ہو والذی بعث فی الامیین رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین میرے محبوب پیغمبر دیون تو پہلے لوکاں نے اپنے اپنے رب بنائے ہوئے سن مذہبی گمراہیاں سن اور قرآن دا فیصلہ قرآن کہندا ہے کہ جناب والا کئیاں نے اگ نو اپنا رب بنایا ہویا سی تے کئی انج دے وی سن جڑے کہندے سن قیامت آنی کوئی نہیں مرن تو بعد زندہ ہونا ہی کوئی نہیں تے کئی انج دے وی سن جڑے کہندے سن جن ساڈا رب ہے کئی انج دے وی سن جڑے کہندے سن اللہ ہے ہی کوئی نہیں سانو پیدا رب نے پیدا ہی رب نے پیدا ہی نہیں کیتا ایتے حالات نے سانو پیدا اج بھی کئی ایسے ہیں نا جنہاں نو دہریے کیا جاندا ہے وہ کہندے نے اے سارا کائنات دا نظام جڑا ہے نا اے خود بخود ہی بن گیا ہے کوئی اللہ نہیں کوئی پیدا کرنے والا نہیں کوئی رب نہیں کوئی مالک نہیں کوئی بنانے والا نہیں اللہ اللہ اسے اس دور بھی قرآن کہندا ہے لوگ مجوس سن اگر میرے کو وقت ہوئے تے میں اسی موضوع تے ساریاں گلاں کراں لیکن میں تے تانوں دسنا چاہنا ٹاپک دینا چاہنا اور نکات دینا چاہنا نقطے دینا چاہنا تسی ذہن اندر بٹھا لو کہ میرے نبی پاک دے آن تو پہلے کیڑیاں کیڑیاں گمراہیاں سن سب تو پہلی گمراہی مذہب دی گمراہی سب تو پہلی گمراہی شرک والی گمراہی سب تو پہلی گمراہی رب نو چھڈن والی گمراہی ہن دوجی گمراہی سنیا جے اے مکے والیاں دے اندر عرب دے اندر کیڑی گمراہی سی چھوٹی چھوٹی گل تو لڑ پینا تے کئی کئی سو سال تک لڑائیاں چلدیاں رہنیاں تلواراں نکل آنیاں ایک دوجے دیاں گردناں اتار دینیاں ایک دوجے نال لڑ لڑ کے جناب والا ایک دوجے دا خاتمہ کر دینا کتے پانی پلان تو جھگڑا وے کتے گھوڑا اگے دوڑان تو جھگڑا وے میں قربان جاواں ایک دوجے دے خون دے پیاسے بن چکے سن میرے نبی پاک دے آن تو پہلے لوکی ایک دوجے دی جان دے قاتل بن چکے سن صدقے جاواں میرا نبی آیا میرا رہبر آیا میرا مرشد آیا میرا پیارا آیا میرا رسول آیا رب فرماندا انقلاب آ گئے تبدیلیاں آ گئیاں سنیا جے میں پہلے عرضاں کیتیاں نے رب فرماندے ہون گے سونیا تو نہ بولی میں رب آپ بولاں گا تیریاں کیڑیاں کیڑیاں خدمتاں نے انسانیت واسطے تیریاں کیڑیاں کیڑیاں قربانیاں نے تیریاں کیڑیاں کیڑیاں خیر خائیاں نے لوکاں واسطے سونیا تو نہ بولی تیری طرفوں میں رب آپ بولاں گا سنیا جے میں قربان جاواں اللہ دا قرآن لوکو ملکہ بہادر نالیو رب دے قرآن نال یاریاں لا لو رب دے قرآن نال محبتاں پا لو رب دے قرآن نو ترجمے نال پڑھیا کرو تانوں پتہ چلے میرے نبی نے کیڑیاں کیڑیاں خدمات سر انجام دتیاں نے میرے تیرے واسطے میرے نبی نے کیویں محنتاں کیتیاں میرے نبی نے کیویں خون بہائے نے میرے نبی نے کیویں تانے سہے نے میرے نبی نے
किवें गालां सईयां ने, मेरे नबी नूं किवें शायर ते मजनून आखिया गया। माज़अल्लाह, इधर मेरे वल वेखिया जे मलका बहादुर नाले मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते नाज़िल खान वाला रब दा कुरान सच्चा कमियां, रब दा कुरान सच्चा। फरमाया वज़कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ कुंतुम आदाअन फ़अल्लफ़ बैन कुलूबिकुम फ़अस्बहतुम बिनिअमतिही इख़वाना। अल्लाह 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 अल्लाह, गल दूर ना चली जावे। मैं दसना चाहना मेरे महबूब पैगंबर दे आउण तो पहले किते मजहबी गुमराहियां सन ते किते अखलाकी बीमारियां सन, किरदार दियां बीमारियां सन। थोड़ी थोड़ी गल तो लड़ पैना आपस दे अंदर, एक दूजे दी जान दे दुश्मन ते प्यासे खून दे बन गए। मेरे महबूब पैगंबर आए, रब कहंदे ने ओए लोको जदों मेरा नबी आया, जेड़े एक दूजे दी खून दे प्यासे सन, जेड़े एक दूजे दी जान दे दुश्मन सन, फिर वही आपस अंदर वीर वीर बन गए, वही आपस अंदर सके भाई बन गए। सके भाइयों नाल भी ज्यादा प्यार हो गया उन्हां दे अंदर। तवज्जो कीजिए, अल्लाह मैं अपने को नहीं कह रहा, अल्लाह दा कुरान जे लोको मेरे नबी पाक दे आउण तो पहले लोकी एक दूजे नाल लड़ाइयां लड़दे सन, एक दूसरे नूं मारदे सन, कत्ल करदे सन, एक दूजे दी कत्लो गारत करदे सन। मेरा नबी आया ते कत्लो गारत मुक गई, मेरा नबी आया ते लड़ाइयां मुक गईयां ते सुलह सफाइयां आम हो गईयां। मेरा नबी आया, प्यार आम हो गया, मोहब्बतां आम हो गईयां, उल्फतां आम हो गईयां। रब दा कुरान जे लोको फरमाया फ़अस्बहतुम बिनिअमतिही इख़वाना। मेरे महबूब पैगंबर दे आउण दी बरकत नाल ए लोकी आपस अंदर वीर वीर बन गए, आपस अंदर भाई भाई बन गए। सुनिया जे मैं कुर्बान जावां, ए कौन है? ए हजरत अब्दुल रहमान इब्ने औफ। मेरे महबूब पैगंबर ने अपने अंसारी सियाबी हजरत साद बिन रबिया दा वीर बना छड़िया। हजरत अब्दुल रहमान इब्ने औफ ने फरमाया आज तो बाद तुसी सके वीर हो, आज तो बाद तुसी सके भाई हो। मैं कुर्बान जावां और मलका बहादुर नाले आओ। फिर जेड़े मेरे नबी ने भरा बना दिते, सके भाइयों नालों भी वध के उन्होंने प्यार किया। हजरत साद बिन रबिया, मैनू याद आया वाकया, अर्जा कर दे रहे अब्दुल रहमान जी मेरे सोने आका ने तुहानू मेरा वीर बनाया है। तुसी हिजरत करके आए हो, तुसी मक्का छड़ के आए हो, तुसी घर छड़ के आए हो, तुसी बागात छड़ के आए हो, तुसी बीवी बच्चे छड़ के आए हो, सब कुछ छड़ के आए हो ते परेशान नहीं होना, तुहाडा वीर जो हाजिर है। अल्लाह अल्लाह। हजरत साद बिन रबिया कहंदे ने ओए मेरे वीर अब्दुल रहमान सारा मदीना जानदा है, लोकां कोल एक एक बाग भी कोई नहीं, तुहाडे वीर नूं रब ने दो दो बाग दिते ने। इंज करना एक बाग तो लै ला ते एक बाग अंदर एक बाग मैं लै लेना वा। ए मेरे वीर अब्दुल रहमान सारा मदीना जानदा है, लोकां कोल कईयां कोल एक एक घर भी कोई नहीं। और मलका बहादुर नाले इत्थे मैं दुआ करना जिहदे कोल साथी घर कोई नहीं, अल्लाह उन्होंने साथी घर अता फरमा देवे। जेड़े किराए ते घरां ते रहिंदे ने या ओह जानदे ने या उन्हां दा रब जानदा किराए ते घरां ते रहना कितनी मुश्किलात दा सामना करना पैंदा है। हर वेले सोचदे रहिंदे ने, डरदे रहिंदे ने, खौफ तारी हुंदा है या अल्लाह जिन्हां कोल जाती घर कोई नहीं, अल्लाह उन्हां नूं सोहणे सोहणे दुनिया आखिरत अंदर घर अता फरमा देवे। गल सुनिया जे मैं कुर्बान जावां। हजरत साद कहंदे ने अब्दुल रहमान ओए मेरे वीरा, मेरे महबूब पैगंबर ने तैनूं मेरा वीर बनाया। इंज करना मेरे कोल दो घर ने, एक घर विच मैं रहना ना वा, एक घर अंदर तू रह ला। ए मेरे यार अब्दुल रहमान मेरे कोल दो बीवियां ने, एक बीवी नूं मैं तलाक दे देना वा, इद्दत पूरी हो जावे ओदे नाल निकाह कर लई, घर वसा लई। मैं महबूब पैगंबर दा हुक्म मनना चाहना वा, नबी पाक ने तैनूं मेरा वीर बनाया, मैं भरा बन के विखाना चाहना वा, मैं वीर बन के विखाना चाहना वा। और मलका बहादुर
میرے نال آ جنہاں نو میرے نبی نے ویر بنایا انہاں نے تے ایک دوجے دی خاطر جاناں دا نذرانہ پیش کر دیتا ایک دوجے دی خاطر مال قربان کرن دے جذبے رکھ لے تے تو کدا ویر ہے ویر بھی سکاں میں ویر بھی خون دا رشتے والا میں تے اپنے ویر دی جائیداد تے جناب والا قبضہ کرن دے پلان بنائی پھرنا وے اپنے ویر دے ہکاری اتے اپنے ویر دے پلاٹ اتے قبضے کرم دے ارادے بنائی پھرنا نا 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 رب کولو ڈر جا کسے دے پلاٹ تے قبضہ نہ کری پلاٹا تے زمینہ تے قبضہ کرنا پراواں تے ظلم کرنا ماڑیاں نال نا انصافی کرنا اے مسلماناں دا کم نہیں ہے اے تے میرے نبی پاک دے آن تو پہلے کافراں دے شیوے گندے سن مسلماناں دا کی شیوے مومناں دا کی شیوے اللہ دا قرآن دس دے فرمایا اے کنا درین آلیو فذکرو نعمت اللہ علیکم اذ کنتم آداء فعلف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا آکھو سبحان اللہ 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 میں قربان جاواں اس واسطے اے میرا پیغام ہی نوٹ کر لو آپس اندر پیار محبت قائم کرو ویر ویر بن جاؤ میں جملے لکھے نے اس موضوع تے بھی میں کوشش کردا رہنا کہ اپنی تے تہاڈی اصلاح ہو جائے رب راضی ہو جائے اللہ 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 نہ سونا غلام نہ سونا خزانہ نہ چاندی خزانہ نہ سونا خزانہ توجہ کریا جی نہ سونا خزانہ نہ چاندی خزانہ سونے نبی دے غلامی خزانہ نہ سونا خزانہ نہ چاندی خزانہ سونے نبی دی غلامی خزانہ نہ سونا خزانہ نہ چاندی خزانہ سونے نبی دی غلامی خزانہ تقوی خزانہ تہجد خزانہ تقوی خزانہ تہجد خزانہ مدارس خزانہ تے مسجد خزانہ رکھ پاک اپنی جوانی خزانہ سونے نبی دی غلامی خزانہ اٹھاؤ پائی شہباز ستے نہیں پہ تو سی اللہ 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 توجہ کریا جے میں قربان جاواں نہ سونا خزانہ نہ چاندی خزانہ سونے نبی دی غلامی خزانہ تے گل بڑی پیاری آ گئی بھائی عبداللہ صاحب جڑی گل میں کرنا چاہنا اللہ اللہ آپسی دے جھگڑی لڑائیاں تو چھڑ دیں آپسی دے جھگڑی لڑائیاں تو چھڑ دے محبت اخوت دے جھنڈے تو گڑ دے محبت اخوت دے جھنڈے تو گڑ دے صلح و صفائی لے آندے خزانہ صلح و صفائی لے آندے خزانہ سونے نبی دے غلامی خزانہ لڑائیاں ختم کرو گے اگے تو انشاءاللہ کرو گے نا انشاءاللہ صلح کرو گے نا رب واسطے ناراضگیاں دور کرو گے نا انشاءاللہ رب واسطے اللہ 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 میں قربان جاواں اے لوگو ایک دوجے نو معاف کر دیو صلح کر لو ویر ویر بن جاؤ میرے محبوب پیغمبر دی آن تو پہلے لوکی ایک دوسرے دی جان دے دشمن سن میرا نبی آیا میرا محبوب پیغمبر آیا رحمت للعالمین نبی آیا تے جڑے جان دے دشمن سن او ایک دوجے دی جان دے محافظ بن گئے ایک دوجے دے ویر ویر بن گئے اللہ اللہ میں دسنا چاہنا لوگوں میرے نبی پاک نے ان تو پہلے گمراہیاں ہی گمراہیاں سن رب فرما رہا ہے کتے مذہبی گمراہیاں سن تے کتے اخلاقی گمراہیاں سن کردار دیاں گمراہیاں سن ادھر میرے ول ویکھیا جے انہاں دے اندر بڑیاں گمراہیاں سن مکے والیاں دے اندر عرب زمین دے اندر بڑیاں گمراہیاں او ماڑیاں دا حق کھانا تے معمول بن گیا سی نا انہاں دا اے ماڑیاں تے ظلم نو تے ظلم سمجھدے ہی نہیں سن آج بھی
کئی ایسے نے جڑے بڑے ظلم کردے نے ماڑیاں تے لوکو ظلم چھڑ دیو اور میرے محبوب پیغمبر نے فرمایا ان الظلم ظلمات یوم القیامہ جڑا دنیا تے ظلم کردا کل قیامت والے دن میرا اللہ او دے واسطے روشنی مکا دے گا او دے واسطے اجالے ختم کر دے گا او دے واسطے نور ختم کر دے گا او دے واسطے طریقیاں ہون گیاں قیامت والے دن او دے واسطے اندھیرے ہی اندھیرے ہون گے او نہیں پتہ نو لگے گا میں کدھر جانا ہے انہوں نہیں پتہ لگے گا جنت کیڑے پاسے وے او جہنم ٹر جائے گا اندھیریاں دے اندر جڑا کسے تے ظلم کردا ہے جڑا کسے دا حق ماردا ہے جڑا کسے دے نال ناانصافی کردا ہے لوکو رب کولوں ڈر جاؤ رب نے ظلم معاف نہیں جے کرنا رب نے کیتی ہوئی ناانصافی معاف نہیں جے کرنی میرے محبوب پیغمبر دے آن تو پہلے ایتھے کافراں دا شیوا سی ایتھے ابو جہل دا شیوا سی ماڑیاں تے ظلم کرنا ناانصافیاں کرنیاں لوکاں دے پیسے کھا لینے ماڑیاں دے پیسے کھا لینے ایک بندہ دوروں آندا سی تے مکے آ کے اپنے اونٹ ویچدا سی ایک دفعہ ابو جہل نے او دے کولوں اونٹ خریدے تے جدوں پیسے دین دی واری آئی اے ظالم کہندا جا جدے کول مرضی پیسے لے لا جا جنوں مرضی دس دے میں نہیں او پیسے دیڑے اے رو رہا ہے اے پریشان ہے اے روندا روندا جناب والا بیت اللہ دے اندر آیا آ کے ویکھیا کچھ لوگ بیٹھے ہوئے نے مکے دے مشرک بیٹھے ہوئے نے او نہ اگے آ کے رونا شروع کر دیندا ہے آ کے کہندا ہے ابو جہل نے میرے پیسے نہیں دیتے ابو جہل میرے پیسے کھائی پھردا ہے ابو جہل مینوں دڑکے ماردا ہے میرے تے ظلم کردا ہے میرے پیسے نہیں دے رہا اینوں آکھو میرے پیسے دے دے تے انہاں ظالماں نے نہ مزاق کیتا اپنے والوں اج کر کے میرے محبوب پیغمبر بیت اللہ دے سین اندر رب دے اگے عبادتاں پہ کردے سن رب دے اگے جھکے ہوئے سن رب نو یاد پہ کردے سن ہمیشہ فرماندیاں نے میرے محبوب پیغمبر ہمیشہ رب نو یاد کردے سن میرے نبی پاک دی زبان ہمیشہ رب دے ذکر نال تر رہندی سی ہر ویلے کل احیان دے لفظ آندے نے ہمیشہ فرماندیاں نے ہر ویلے میرے نبی اللہ اللہ کردے رہندے سن ہر ویلے میرے نبی رب نو یاد کردے رہندے سن آج بیت اللہ دے صحن دے اندر میرے نبی پاک نے نماز نیتی ہوئی ہے رب دے سامنے قیام پہ کردے نے رب دے سامنے رکوع پہ کردے نے رب دے سامنے سجدے پہ کردے نے تے انہاں شریر کنڈیاں نے مزاق کیتا اپنے والوں انہاں نے مزاق کیتا کہن لگے او جڑا بندہ نماز پڑھدا پیا نا او جدوں نماز پڑھ کے فارغ ہو جاوے نا اونوں آکھی او تینوں ابو جہل کول پیسے لے کے دے گا انہاں نے اپنے والوں مزاق کیتا کہ سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ابو جہل دی بڑی دشمنی ہے سونا محمد جاوے گا ہی نہیں جے جاوے گا تے ابو جہل لگو چھڑکا مارے گا معاذ اللہ ادھر میرے ول ویکھیا جے ملکہ باد رہن والیا اے مسکین بندہ مسافر بندہ مظلوم بندہ میرے نبی پاک دے کول آ گیا میرے نبی پاک نے نماز مکمل کیتی تے آ کے عرضاں کردا اے محمد آکھو صلی اللہ سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم آکے عرضاں کردہ اے محمد ابو جہل میرے پیسے نہیں دے رہا میرے تے رحم میرے تے شفقت کرو نا مہربانی کرو میں نو پیسے لے دیو میں صدقے جاواں میرا نبی غریباں دا خیر خواہ نبی میرا نبی مظلوماں دا خیر خواہ نبی میرا نبی ماڑیاں دا غم خور نبی میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے اے نہیں سوچیا ابو جہل تے میرا سب تو بڑا دشمن ہے اگوں میرے نال پتہ نہیں کی سلوک کرے گا میرے نبی پاک فوراً دے نال کھڑے ہو گئے ابو جہل دے بوئے تے چلے گئے دروازے تے دستک دیتی ہے ابو جہل کہندا کون میرے نبی فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرا نام محمد ہے میں محمد ہاں میں احمد ہاں میں محمد ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم اور ملکہ بہادر نالیو میرے
میرے محبوب پیغمبر نے جدوں اپنا تعارف کروایا یہ پیرا تھلے زلزلہ آ جاندا ہے جلدی نال باہر نکلدا ہے یہ جسم تے کپ کپی تاری ہے میرے آقا فرماندے نے اوے ابو جہل تو کیوں نہیں پیسے دیندا اس مسافر غریب بندے دے کیوں اے دا حق ماری پھردا ہے چل اے دا حق واپس کر اینے ایک لمحہ بھی دیر نہیں کیتی جلدی نال اپنے گھر جاندا ہے تے جا کے سارے دے جننے پیسے بندے سن او لیا کے اینو دے دیندا ہے اے دعاواں کردا ہے اپنے گھر چلا جاندا وے تے تھوڑی دیر تو بعد ابو جہل بیت اللہ آیا اوتھے دے چیلے جڑے بیٹھے سن انہاں نے آکھیا اوے ابو جہل کی بنیا اسی جو تیرے کول محمد نو بھیجیا سی صلی اللہ علیہ والہ وسلم اے کہندا نہ پوچھو مینوں انج لگدا سی جے میں ذرا جی بھی حکم دی نادلی کیتی جے میں ذرا جی بھی نافرمانی کیتی محمد دی انج لگدا ہے ایک اونٹ میرے والے منہ کھول کے کھڑا سی انہیں مینوں اپنے اندر نکل لینا سی جے اج میں محمد دی نافرمانی کر لیندا جے میں اج میں اس غریب دے پیسے نہ دیندا انہاں نے اینو کوسنا شروع کر دیتا لیکن جڑی گل میں کرنا چاہنا ملکہ بہادر نالیا کسے دا حق نہ ماری کسے تے ظلم نہ کری ماڑیاں نال نہ انصافی نہ کری اوے ماڑیاں نال نہ انصافی کرنا ابو جہل دا کم ہے تے ماڑیاں نو انصاف دلوانا آمینہ دے لال دا کم ہے ماڑیاں نال پیار کرنا ماڑیاں نو سینے نال لانا اتے میرے نبی دی سیرت ہے اوے کدی اپنے مال تے فخر نہ کری کدی اپنی دولت تے مان نہ کری میں تیرے اگے ہاتھ بن کے عرض کرنا وا اوے وارثاں مان نہ کر وارثاں دا رب بے وارث کر مار دائی خدا دی قسم ایک لمحہ بھی نہیں لگدا ایک سیکنڈ بھی نہیں لگدا رب لکھاں تو ککھاں تے کر دیندا رب سونا تختاں تو تختیاں تے پا دیندا اللہ اللہ اس واسطے رب کولو ڈر جا ملکہ بہادر نالیا مجھ غریب گناہگار دا پیغام نوٹ کر لا اور میں تینوں دعوت دینا چاہنا جدوں اگلا جمعہ ہوے اپنے نال ایک بندہ نال لے کے آویں کیوں انشاءاللہ اس منبر تو اس سٹیج تو تینوں پیار دی دعوت ملے گی تینوں اصلاح دی دعوت ملے گی تینوں نرمی دی دعوت ملے گی تینوں خیر خواہی دی دعوت ملے گی اس منبر تو تینوں جناب والا لڑائیاں والی دعوت نہیں ملے گی فرقہ بریت والی دعوت نہیں ملے گی ایتھے تینوں جھگڑیاں والی بات نہیں ملے گی ایتھے تینوں بات ملے گی یا اللہ دی بات ملے گی یا مدینے والے دی بات ملے گی کون مدینے والا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کر رہے ہیں غریباں نال پیار کریا کرو رب دیا بندیا رب کولو ڈر جا ماڑیاں تے ظلم نہ کری میرے نبی پاک دے آن تو پہلے ایتھے مکے دے مشرکاں دی عادت سی ماڑیاں تے ظلم کر دے سن گمراہیاں ہی گمراہیاں رب فرمانے میرے نبی پاک دے آن تو پہلے بڑیاں گمراہیاں سن اللہ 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 سنیا جے رب دا قرآن سچا خمیاں رب دا قرآن سچا فرمایا فذکر نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منها اللہ اللہ میرے نبی پاک دے ہم تو پہلے رب فرما دے اے دنیا دار لوکی اے رب تو بیزار لوکے اے رب دے باغی لوکے اے رب سونے دے حکم عدول لوکے اے رب سونے دے نافرمان بندے میرے نبی پاک دے ہون تو پہلے رب فرمان دے نے کھلی گمراہی اندر سن کتے نہ اندر شرک دیاں گمراہیاں کتے نہ اندر ظلم دیاں گمراہیاں کتے نہ اندر دشمنیاں تے لڑائیاں دیاں گمراہیاں تے رب فرمان دے لے اے نے رب دے دین تو دور ہو چکے سن رب تو دور ہو چکے سن جنت تو دور ہو چکے سن میرے نبی پاک دے آن تو پہلے رب فرمان دے لے جنت تو دور ہو چکے سن تے جہنم دے قریب پہنچ چکے سن میں نہیں کہہ رہا رب فرما رہا ہے میرے نبی پاک دے آن تو پہلے رب
سونے دے باغی بندے جہنم دے کنارے تے پہنچ چکے سن فَأَنْقَذَكُم مِّنْهَا رب سونے نے اپنا نبی بھیج کے تے خوش قسمتانو جہنم تو بچا لیا تے جنت دا حقدار بنا لیا سبحان اللہ توجہ کریا جے ملکہ بہادر نہ لیو میرے اور تواڈے سونے نبی علیہ الصلوۃ والسلام خود فرماندے نے میرے نبی دی جناب والا حدیث سنیا جے بڑی پیاری مثال دے کے نا میرے نبی پاک نے اپنے عمدہ مقصد بھی دس دیتا میرے آقا فرماندے نے جویں کوئی بندہ اگ دے کنارے دے قریب بیٹھا ہوئے اجی اگ دے اوتے بیٹھا ہوئے اگ دے کول بیٹھا ہوئے جتھے شمع جلدی ہوندی ہے نا اللہ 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 جتھے لال ٹین جلدی ہوندی ہے جویں کوئی بندہ اوتھے بیٹھا ہوئے تانوں پتہ ہے جدوں اگ بلدی ہے شمع بلدی ہے چھوٹے چھوٹے جانور پتنگے جنہاں نوں کہندے ہاں اے اڑ کے اگ دے قریب آ جاندے نے تے میرے آقا فرماندے نے اے بندہ اگ دے قریب بیٹھا ہوئے او نانو پکڑ پکڑ کے اگ تو پیچھے ہٹاوے ادھر نہ جاؤ ادھر ہی اگ جے ادھر نہ جاؤ ادھر سڑ جاؤ گے ادھر نہ جاؤ ادھر تسی گمراہ ہو جاؤ گے مر جاؤ گے ادھر نہ جاؤ ادھر تہاڈا نقصان ہوے گا میرے محبوب پیغمبر فرماندے نے اے ہوئی مثال میں محمد دیے میں محمد تہاڈیاں گردناں تو پکڑ پکڑ کے جہنم تو بچانا آیا تے جنت لے جانا آیا اے کوئی میری مثال آکھو صلی اللہ سارے اچھی درود پڑھو میرے اور تواڈے سامنے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دے آن تو پہلے جناب والا جڑے لوگ سن رب دے بندے سن جڑے انسان سن اے جہنم دے گڑے دے قریب پہنچ چکے سن سبحان اللہ میرا نبی آیا لوکاں نوں جہنم تو آزاد کروایا رب دی جنت دا حقدار بنایا مینوں او واقعہ یاد آیا ایک یہودی دا بچہ میرے نبی پاک دیاں خدمتاں کردا سی میرے نبی پاک دیاں جتیاں سیدھیاں کردا سی کتے میرے نبی پاک دی کوئی اور خدمت کرنی تے ایک دن نا میرے نبی پاک نے فرمایا وہ بچہ نظر نہیں آ رہا ہے تے یہودی دا بچہ ہے پر ہے بڑا سیاںا شریف ہے وہ نظر نہیں آ رہا تے صحابہ نے عرضاں کیتیاں سونےو او تے کچھ دناں تو بیمار ہے تو میرے نبی فرماندے نے چلی ابو بکر چلیے او دا پتہ کر کے آئیے چلی عمر چلیے او دا پتہ کر کے آئیے اور ملکہ بہادر نالے آؤ کاندھ نال کاندھ سانجیے دیوار نال دیوار سانجیے تیرا سکا ویر تڑپ رہا ہوندا ہے بیماری دے اندر تے تو کہنا میں پتہ لینی جانا میرے نال تے لڑیا ہویا وے میں پتہ لینی جانا میرے نال تے ناراض ہویا وے اللہ اللہ ڈر جا رب کولو او سجنا اے ویر جدوں ٹر جاندے نے او دے انہاں دی قدر و قیمت دا پتہ چلدا ہے اے ویر تے رب نے ویراں دیاں باواں بنائیاں نے اے ویر تے رب نے ویراں دے سہاری سہارے بنائے نے اس واسطے نہ لڑیا کر انہاں ویراں دے نال اگر لڑیا ہوئے تے رب واسطے صلح کر لے رب واسطے معافی مانگ لے جے کوئی تیرے کولوں معافی منگے تیرا ویر تے رب واسطے معاف کر دے توجہ کریا جے گل دور نہ چلی جاوے میرے محبوب پیغمبر تے یہودی دے بچے دا پتہ لین چلے گئے تو اپنے ویر دا پتہ نہیں کردا تو اپنے ہمسائے تے سجن تے اپنے یار تے اپنے بیلی تے اپنے چاچیاں دا تے اپنے مامیاں دا تے اپنے رشتہ داراں دا اپنے کزناں دا پتہ نہیں کردا لڑیا پھرنا میں تیرے کے ہاتھ بن کے عرض کراں گا کوئی بیمار ہوے بھاویں او دے پھر تیرے نال لڑیا ہویا ہے او دے گھر ٹر گیا کر خدا دی قسم جنی دیر تک تو بیمار دی بیمار پرسی کردا رہے گا انہی دیر تک رب دے فرشتے تیرے لئی دعاواں کردے رہن گے جنی دیر تک بیمار دا حال پوچھیں گا انہی دیر تک انجیے گویا کہ جنت دے تو میوے پیا چر دیں سبحان اللہ ایک روایت دے اندر 70,000 فرشتے تیرے واسطے دعاواں کرن گے جدو تو بیمار دا حال پوچھیں گا جدو تو کسے مریض کو جاویں گا کیوں جدو تو وہ دے کل جاویں گا انہوں تھوڑا دیا حوصلہ ہو جائے گا چلو میرا لگتا میرے کول آیا ہے چلو میرا ویر میرا سجن میرا یار میرا بھرا میرے کول آیا ہے انہوں کو جو حوصلہ ہو
جائے گا، او زمین تے راضی ہو جائے گا، میرا اللہ عرش بریم تے راضی ہو جائے گا۔ اللہ نہ لڑیا کرے نہ ویران نال لڑنا تے مکے دے مشرکاں دا کام ہے، تے ویران دے اندر صلح کروانا یا مینا دے لال دا کام ہے۔ میں قربان جاواں، میں دسنا چاہنا ملکہ بہادر نال آؤ، میرے نبی پاک یہودی دے بچے دا پتہ لین چلے جاندے نے تے میرے محبوب پیغمبر جا کے او دا جدو حال چال پوچھدے نے، جدو دا پتہ کردے نے، ادھر میرے ول ویکھیا جے میرے نبی دعوتاں دین دیاں دے دیندے نے۔ میرے نبی فرماندے نے اے میرے بیٹے کلمہ پڑھ لا، جویں اج مدینے اندر میری تیری ملاقات ہو رہی ہے، رب جنت اندر بھی ملاقات کروا دے گا۔ آج میرا کلمہ پڑھ لا۔ انہیں اپنے بابا دے چہرے والے ویکھیا، اے دا بابا ہے یہودی سی پر پتہ کی آندا ہے پترا بے شک میں یہودیاں پر ایتھے میرا بھی دے دے گا، جویں اج محمد دے پیر دبانا ہے، جویں اج محمد دیاں جتیاں چکدا ہے، ایویں جنت اندر بھی اس مصطفیٰ دیاں خدمتاں رب نصیب کر دے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ نے باپ دی گل سنی، انہیں فوراً میرے نبی پاک دا کلمہ پڑھیا، انہیں میرے محبوب پیغمبر صلی اللہ، پیار محبت میں درود اچھی پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہیں میرے نبی دا کلمہ پڑھیا، ایدہ وقت پورا ہو گیا جی۔ اور سجنہ کوئی پتہ نہیں کیڑے موڑ تے زندگی دے ساواں والی ڈور کٹی جانی ہے، کوئی پتہ نہیں کیڑے موڑ تے زندگی دے ساں مک جانے نہیں۔ اور جدوں زندگی دا سفر ہے مک جانا، اے پھل اچانک سک جانا۔ اور جدوں زندگی دا سفر ہے مک جانا، اے پھل اچانک سک جانا۔ وچ قبر دے چہرہ لک جانا، نہیں ساواں دا اعتبار میاں، اے زندگی مل دی ایک واری، نہیں ملنی دو جیوار میاں۔ اللہ اللہ اللہ، توجہ کریا جی، غور کریا جی۔ انہیں کلمہ پڑھیا، ایدہ وقت پورا ہو چکیا سی، ایدہ سام سفر ہو گئے۔ صدقے جاواں جڑی میں گل کرنا چاہندا سا، میں او دی دلیل دینا چاہنا کہ میرے نبی دے ہون تو پہلے لوکی آگ دے کنارے پہنچ چکے سن، جہنم دے کنارے پہنچ چکے سن۔ میرے نبی پاک آئے نے جہنم تو آزاد کروایا، خوش قسمتانو تے جنت دا حقدار بنایا۔ انہیں کلمہ پڑھیا، اے فوت ہو جاندا ہے، اے دلوں نکل جاندی ہے۔ میرے محبوب پیغمبر نے ہاتھ چک لے، آپ نے رب سونے اگے اپنا مکھڑا اٹھایا، اپنے ہاتھ ہی اٹھائے تے میرے نبی فرماندے نے الحمدللہ الذی انقذہ بی من النار۔ میں اس اللہ دا لاکھ لاکھ شکریہ ادا کرنا وا جس اللہ نے میں محمد دی وجہ تو ایک اور بندے نو جہنم تو آزاد کر چھڑیا۔ میرے نبی دیون تو پہلے ملکہ بہادر رہنے والا کی حالات سن، گمراہیاں ہی گمراہیاں، کتے مذہبی گمراہیاں، کتے اخلاقی گمراہیاں۔ میرے نبی آئے تے لوکاں نو جہنم تو آزادیاں مل گئیاں تے جنت دے پروانے مل گئے، جنت دیاں ٹکٹاں مل گئیاں۔ توجہ کریا جے، غور کریا جے۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی پاک دے آن تو پہلے کتے بیٹیاں نو نا اللہ اللہ بیٹیاں نو زندگی درگور کر دیتا جاندہ سی، تیاں نو قبران دے اندر زندگی دبا دیتا جاندہ سی۔ تے قرآن نے آکھیا فَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ قیامت دا دن ہوئے گا، جڑیاں بچیاں زندہ درگور ہویاں نے، جڑا بچیاں نو سالم باپ نے پھیر مارے نے ساتھ ساتھ، جڑیاں بچیاں نو سنگ دل باپ نے قتل کیتا ہے، چھریاں مار
کے انہاں بچیاں نے کل قیامت والے دن اپنے باپ دا گریبان پکڑنا ہے تے نالے رب دے سامنے انہاں بچیاں نے اپنے ظالم باپ نو پوچھنا ہے دس تے صحیح نا ساڈا جرم کی سی، دس تے صحیح نا ساڈا قصور کی سی، ساڈا ایک جرم سی کہ اسی تیرے گھر جم پیاں ساں، ساڈا ایک جرم سی کہ رب نے سانو تیرے گھر پیدا کر دیتا سی، سانو تو تاں قتل کر دیتا کہ بیٹی کیوں پیدا ہوئی ہے، بیٹا کیوں نہیں پیدا ہویا، لوگو تھیاں دے وے پت دے وے رب دی رضا، اللہ اللہ اے تے میرے رب دی مرضیاں نے، جنوں چاہے رب پتر دے دے وے تے جنوں چاہے رب تھیاں دے دے وے، اے تے او دے اختیار نے لہذا پتر پیدا ہوئے تاویں رب دا شکر کریا کر، تھیاں پیدا ہون تاویں رب دا شکر کریا کر۔ میرے نبی پاک آئے تھے آکے دسیا لوگو اے بیٹی دی شان ہے، اے بیٹی دا مقام ہے، اے بیٹی دی عظمت ہے، اے بیٹی دی نلنج پیار کرو۔ اگر میرا جناب والا موضوع ہوندہ بیٹی کی عظمت بیٹی کی شان تے میں وہ پورے واقعات بیان کردہ۔ میرے نبی نے اپنی بیٹی فاطمہ نل کیویں پیار کیتے، میرے نبی نے اپنی بیٹی زینب نل کیویں پیار کیتے، میری بیٹی نے اپنی رقیہ تھی اپنی ام کلثوم نل کیویں پیار کیتے، تے میرے نبی اپنی دھیاں دے دکھاں دے اوتے کیویں روئے نے، میرے نبی نے کیویں آنسو بہائے نے اپنی دھیاں دے دکھاں دے اوتے، اور دعا کردا واں آمین کہہ دیا جے ربا جے دھیاں دتیاں نہیں تے دھیاں دے سکھ وی نصیب فرمائی، جے دھیاں دتیاں نہیں تے دھیاں دیاں عزتاں وی نصیب فرمائی، جے پتر دتے نہیں تے پتراں نو نیک بنائی، ماں باپ دا فرما بردار بنائی۔ میں عرض کرنا چاہنا لوگ بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا سی، یہ بھی گمراہی سی تے غلاماں نال ناانصافی ہوندی سی۔ آخری گل کرن لگا واں کیونکہ 14 اگست دا دن ہے، میں دسنا چاہنا لوگوں آزادی کتنی وڈی نعمت ہوندی ہے، رب دا شکر کریا کرو۔ حضرت موسیٰ دی قوم نو رب سونے نے فرعون کولو آزادیاں دتیاں تے حضرت موسیٰ ہر 10 محرم نو روزہ رکھ دے سن تے پوچھیا گیا کیوں روزہ رکھیا جاندا ہے تے دسیا گیا اس دن رب نے فرعونیاں کولوں آزادی دلوائی سی۔ اج 14 اگست دا دن نے اپنے پتراں نو سمجھایا کرو اس دن لوکاں نو تنگ نہیں کرنا، اس دن جناب والا سلنسر کھول کے موٹر سائیکلاں دے شور گل گل نہیں کرنا، شور گل نہیں کرنا، وویلا نہیں کرنا، موسیقی نہیں چلاونی، اونچی آوازاں نال گانے نہیں چلاونے، بلکہ رب دا شکر کرنا ہے۔ اور بندیا جے تو روزہ نہیں رکھ سکدا، جے تو رب دے اگے جھک نہیں سکدا تے کم از کم اس دن رب دے بندیاں نو تنگ تے نہ کیتا کر، رب دے بندیاں نو ستایا تے نہ کر۔ توجہ کیجئے، غور کیجئے، میں جڑی گل کرنا چاہنا اللہ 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 اے میرے نبی پاک دے نا آمد تو پہلے جڑے کافر سن اے انہاں دا شیوا سی غلاماں تے ظلم کرنا، لوکاں نو غلام بنا کے رکھنا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ، بس آخری بات 1 منٹ دے اندر میں اپنی مکا دینی۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ امیہ کہندا بلال کلمہ چھڑ دے، فرمایا کلمہ نہیں چھڑنا، کہنے لگا ماراں پین گیاں، فرمایا کوئی گل نہیں، انہیں مارنا شروع کر دیتا، اے مار مار تھک گیا پر بلال کلمہ پڑھدا نہ تھکیا، اے تھکیا تے ابو جہل آ گیا، مارنا شروع کر دیتا، مار مار تھک گیا، اے مار مار تھک گیا پر بلال کلمہ پڑھدا نہ تھکیا۔ اللہ اللہ اے کتے پتھر رکھ دیندے نے بلال دے سینے تے، کتے شریر کنڈیاں نو کہندے نے اے بلوکو اب بلال دے گلے اندر رسی پا لو تے اینو مکے دے پتھریلے بازاراں اندر کسیٹنا شروع کر دیو۔ انہاں نے سارے حربے اپنا لے پر جویں ظلم زیادہ کر دے سن اوویں بلال اچھی کہندا سی اللہ احد اللہ احد، لوکو اس کائنات اندر اور رب کوئی نہیں، کلا عرشاں والا رب جے۔ حضرت بلال نو ماراں پہ رہیاں نے، غلامی دی زندگی سی نا، غلامی دی زندگی اندر لوکو بندہ کھل کے آزادی دے نال رب دیاں عبادتاں نہیں جے کر سکدا، اس واسطے رب دا شکر کرو، رب نے آزادی دی زندگی دتی ہے، رب نے آزادیاں دتیاں نے، کھل کے رب دی عبادت کر رہے ہیں۔ حضرت بلال غلامی دی
زندگی بسر کر رہے ہیں نال ماراں کھا رہے ہیں. ادھر حضرت ابو بکر صدیق دا گزر ہویا جدوں ویکھیا حضرت بلال تے ظلم ہو رہے نے اکھاں وچوں آنسو آ گئے. جا کے سونے نبی نو دسیا اللہ دے نبی جی تواڈے بلال تے بڑیاں ماراں ماریاں جا رہیاں نے بڑے ظلم ہو رہے نے. تے میرے نبی فرماندے نے صدیق جے رب نے ہمت دتی او تے خرید کے آزاد کر دے. میں گل مختصر کرنا چاہنا وا کیونکہ وقت تھوڑا ہے. آئے امیہ دے کول امیہ دس کی لینا چاہنا بلال نو آزاد کر دے میں خریدنا چاہنا وا. امیہ کہندا ہے او جڑا تیرا فلاں غلام ہے بڑا دلیر بڑا طاقتور اے دے بدلے او غلام بھی لواں گا تے 5 اوقیہ چاندی بھی لواں گا. حضرت صدیق ہسدے ہسدے گھر گئے او غلام بھی لیا دیتا 5 اوقیہ چاندی بھی لیا دیتے بلال نو خریدیا اپنے نال گھر لے گئے. کیوں اگر سدھے نبی دے دربار اندر لے جاندے تے بلال دے زخم نبی کھلو ویکھے نہیں سڑ جانے. حضرت ابو بکر صدیق بلال نو اپنے گھر لے گئے جا کے زخماں نو صاف کیتا جا کے نہلایا غسل دلوایا نویں کپڑے دتے. تے ادھروں بڈھڑے بابا جی حضرت ابو بکر صدیق دے والد محترم آ گئے. آ کے پوچھیا ابو بکر کی کردا پیا میں؟ فرمایا ابو جی اج میں ایک سودا کیتا وے اپنا فلاں غلام دے کے 5 اوقیہ چاندی دے کے بلال نو خرید لے آیا وا. تے بابا جی کہندے نے ابو بکر اے سودا بڑا مہنگا کیتا ہی. تے حضرت ابو بکر صدیق نے بلال والے ویکھ کے آکھیا اے میرے ابو جی اے سودا مہنگا کوئی نہیں اے سودا تے بڑے نفعاں والا وے. میں قربان جاواں میرے نبی آئے سکھ مل گئے. توجہ آخری گل کیونکہ مینوں اہل بیت تے اکثر حکم دیتا جاندہ ہے کہ شان بیان کیتی کرو. ہن میں ایک جملہ اہل بیت دی شان اندر میرے نبی آئے ہنیرے مک گئے ظلم مک گئے غلامیاں مک گئیاں. میرے نبی آئے سکھ مل گئے چین مل گئے حسن تے حسین مل گئے. نبی دے نواسیاں نو ساڈا سلام ہووے سائیں دے شہزادیاں نا ساڈا سلام ہووے. ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے او نا عبادتاں نو ساڈا سلام ہووے سائیں دے شہزادیاں نو ساڈا سلام ہووے. وآخر دعوانا الحمد.